خالد ابور مانے زہرا دی قبر ویرانے وہی خالد ابور مانے زہرا دی قبر ویرانے وہی خالد ابور مانے زہرا دی قبر ویرانے اجل نبوت
نکال دباؤ ارمانے زہرا دی قبر ویرانے نکال دباؤ ارمانے زہرا دی قبر ویرانے ایگال دباؤں ارمانے زہرا دی قبر ویرانے ایگال دباؤں ارمانے زہرا دی قبر ویرانے اکی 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 اکی